عمران فرمایا کامیاب کون ہے؟ فرمایا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا جڑا جہنم تو بچ جائے گا اللہ دی جنت دے اندر داخل ہوئے گا اوہی حقیقت دے اندر کامیاب ہے۔ فرمایا او جڑا بندہ کامیاب ہویا وے اگے اللہ پاک نے اے پوری دنیا دی حقیقت نو بیان کر دیتا وے اے دنیا نال پیار پان والے آؤ اے دنیا نال محبت پان والے آؤ اے سنیا دی دنیا دے بارے آج کہندہ حضرت جی او تلک والا اے فلاں تلک والا اے فلاں جان دیندہ میرے تو رب دا قرآن سچاوے آمین آمد لال دا فرمان سچاوے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا اے دنیا جیڑی اے دھوکھے دا سامان ہے اے دنیا دے اندر دھوکھا ہی دھوکھا وے اے دنیا نہیں بن دی بندے دی پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے اے اڈائے فانی دنیا دا میرے ابیرہ اے دوسرا مقام سنیا لے رب دا قرآن کہہ رہے آوے فرمایا وَمَا تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت ان اللہ علیم خبیر امیر ابیرہ فرمایا مکمل آیت رب دے قرآن دا ترجمہ سنیا لے فرمایا ان اللہ عندہ علم الساعت وینزل الغیث ویعلم ما فی الارحام فرمایا 6 چیزاں ایسیاں نے جنہاں دا علم کوئی بھی نہیں رکھ دا ترجمہ نہ ہوئے اللہ والے دا ذمہ دار رب دا قرآن سنیا دے فرمایا 6 چیزاں ایسیاں نے جدا علم صرف رب دے کولے پہلی چیز فرمایا ان اللہ عندہ علم الساعت فرمایا اللہ جان داوے قیامت کدوں آوے گی وَيُنَزِّلُ الْغَيْثَ فرمایا اللہ ہی جان داوے آسمانہ تو بارش کدوں برسے گی وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ تیسری گل اللہ جانن والا ہے کہ ماں دے پیٹ اندر کیے اور چوتھی گل فرمایا وَمَا تَدْرِي نَفْسٌ مَا تَكْسِبُ غَدًا فرمایا میرا اللہ ہی جان داوے میرے ابیرہ محبت نال سنیا دے دارا اللہ دے قرآن دا ترجمہ سنیا دے فرمایا میرا بادشاہ اللہ ہی جان داوے کہ موت کس جگہ تے آوے گی میرے ابیرہ اللہ جان داوے تقسیب غدا کل کی ہون والا وے تے جڑی 6ویں گل فرمایا رب دا قرآن فرمایا نفسم بی آئی عرض تموت اللہ ہی جان داوے کہ کس بندے نے کس جگہ تے موت آنی ہے کس بندے نو کیڑی جگہ تے موت آئے گی اے نوجوانوں جتھے موت دا وقت لکھ دیتا گیا 1 منٹ دا بھی مولت نہیں جے ملنی جتھے رب نے لکھے آوے اتھے موت دا پیغام آ کے ہی رہنا میں اے لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی اے جتھے بھی دنیا دے اندر ہوئے گا رب والو موت دا پیغام آ کے رہنا میں اے تیسرا قرآن دی صورت سنیا لے کائنات دے بادشاہ فرمان دینے فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ اللہ
یستاخرون ساعتا ولا یستقدمون فرمایا جتھے وقت انسان دا لکھ دیتا گیا وے اس جگہ تے ہی موت دا پیغام آئے گا اور مینوں یاد آئے وقت دے اللہ دے نبی نے اور جناب دا نام حضرت سلیمان پیغمبر ایک جگہ تے بیٹھے ہوئے نے اللہ پاک نے ہوا نو تابع کر دیتا وے اللہ تعالیٰ نے جنات نو تابع کر دیتا وے انام دے قریب ایک نوجوان بیٹھا وے تے حضرت سلیمان دے کول بیٹھا وے اچانک ایک کمنا شروع ہو گیا وے دے جسم دے اوپر لرزہ تاری شروع ہو گیا وے میرے ابیرہ کہنا نبی سلیمان جی جلدی نال ہوا نو حکم دیو نا ہوا میں نو اٹھاوے تے اٹھا کے کسے کھلی جگہ تے جنگل اندر چھڑ دے وے میرے ابیرہ جدوں بندے نو اللہ دے نبی نے حکم دیتا وے انو اٹھایا تے جنگل دے اندر سٹھ دیتا وے ملک الموت نال ملاقات ہوئی ہے نا حضرت سلیمان فرمان دینے اے بندہ جلدی نال اس جگہ تے کیوں گیا فرمایا اللہ دے نبی دی اے دی موت دا وقت اس جگہ تے لکھیا ہویا سی اگر چل کے جاندا ادو تک پہنچ نہ سکدا اے رب دا فیصلہ اٹل ہون والا سی فرمایا لا یستاخرون فرمایا اے دے اندر دیر نہیں کیتی جاندی ساعت سا کڑی نو کیا جاندا فرمایا جتھے وقت لکھ دیتا گیا ہے موت دا پیغام اتھے آ کے رہنا میں نوجوانوں موت اے نہیں جے ویندی کہ حج سفر دے اندر موت اے نہیں جے ویندی کہ اے دے حج چھوٹے چھوٹے بچے نے یتیم ہو جان گے موت اے نہیں جے ویندی میرے ابیرہ کے بندہ ملکوں باہر آیا وے جتھے رب دا فیصلہ اٹل ہو جائے گا موت دا پیغام آ جانا وے اسے واسطے میں ایک دعوت فکر دینا چاہنا میرے ابیرہ رب دیاں نافرمانیاں اندر زندگی گزارن والے اے درد دل تے اپنے دل تے لکھے آجے گلاں اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جیتے ہوتے دل آیا اوہ پھول توڑیا جیتے ہوتے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اے جڑا اگلا جملہ سنیا جی محبت والا اے جملہ سن کے اگر تیرے دل دی دنیا نہ بدلی تے فائدہ کوئی نہیں اے جملہ سن کے جے تو گناہ مانو نہ چھڑیا فائدہ کوئی نہیں اے جڑا اگلا جملہ بڑا پیارا سن کے تو غلط یارام دا پیچھا نہ چھڑیا فائدہ کوئی نہیں اے سنیا دے بڑی پیاری گل کر دے اللہ والا اے بہاراں دیاں ٹہنیاں تے اے پھلاں نے نیامنا ہس دیاں محفلاں نے اے تینوں بھول جامنا آ جاندا
میرا یار مینوں نہیں بھول سکدا میرا یار میرے تو جان دیندا وے میرا یار تے میرے نال محبت کردا وے 4 دن محفل اندر تیرا ذکر ہونا تے انہاں نے مٹھیاں پا کے دوبارہ تیری قبر تے دعا کرن واسطے بھی نہیں آنا انہاں دوبارہ تیرا تیرا قبر تے تیری آ کے دعا بھی نہیں کرنے جنہ یاراں تے بیلیاں تے مان کرنا میں بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی جدو جاسی جان اکیلی کسے تیرے بیلی نے تیرے نال قبر اندر نہیں ہو جانا جنہ بیلیاں دے پیچھے لگ کے شراب پینا جنہ بیلیاں پیچھے لگ کے غیر محرم عورتاں دیاں فوٹوਆਂ تکنا جنہ یاراں پیچھے لگ کے میں خانے تے مجریاں دیاں محفلاں دے اندر جانا جنہ یاراں بیلیاں اللہ دی قسم میں ہر جو میں ایک گل دہرا نہیں سکدا میرا مقصد اے نہیں کہ لوگانو تقریر دا مدہ آوے میں ہاتھ بن کے نوجواناں دے اگے میں درخواست کرنا تانوں رب دا واسطہ زندگی کم ہوندی جا رہی ہے اے زندگی مکدی جا رہی ہے روز مسجد دے سپیکر اندر اعلان ہوندا رہے اے فلاں دا بیٹا ٹر گیا اے فلاں دنیا تو چلا گیا اللہ دی قسم میں باوضو منبر تے کھڑا ایک دن تیرا تے میرا اعلان انہاں مسجداں دے سپیکراں دے اندر گونج جانا ہی پھر مولت نہیں ملنی اے موقع رب نو منام دا سنیاں دے یاراں بیلیاں دیاں گلاں اے بہاراں دیاں ٹہنیاں تے پھلاں نے نیامنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جامنا ایک دن ہونا تمہیں ایک دن ہونا میں مٹی دا نشان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے ہمیشہ دی زندگی نہیں جتھے رب نے چاہیا جتھے موت آنی ہوئی اس وقت نو کوئی دنیا دا پیر ٹال سکدا نہیں ٹال سکدا وہ لوگو اسا کدوں سمجھنا میں اسی کیڑے زلزلے دا انتظار کر رہے ہیں کیڑے طوفاناں دا انتظار کر رہے ہیں چند دن پہلے جڑے سیلاب اندر لوگ فوت ہوئے نے انہاں نو کی پتہ سی کہ چند دن ساڈی زندگی دے نے کفن بھی نصیب نہ ہویا وہ لوگو اے حقیقت انسان دی کادا مان کادا غرور ہے کادا تکبر ساڈا تکبر بندا بھی نہیں جے وہ لوگو اسی ایک نطفے چو پیدا ہویا اے جڑا جسم ہے اے مٹی ہے مٹی نال مٹی ہو جانا غرور والیاں گلاں تکبر والیاں گلاں سانو پھبدیاں نہیں اے سننا رب دا قرآن اس بات کا ذکر کر رہا ہے اور اللہ پاک نے ساڑی نصیحت واسطے نبی پاک علیہ السلام دے سینے تے قرآن نازل فرمایا عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ اللہ پاک دے قرآن دا فیصلہ رب فرمان دینے فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر انسان نے موت دا ذائقہ چکھ کے رہنا کوئی بڑا بھی تے موت دا پیغام اللہ دا فیصلہ بھی کوئی بادشاہ بھی تے موت دا پیغام کے رہنا میں میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے ایسا ہی مسلم تے نسائی دی حدیث فرمایا
ان عائشہ رضی اللہ تعالی عنہا انہا قالت فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلما کان لیلتہما فرمایا لیلتہما من رسول اللہ صلی اللہ علیہ وسلم یخرج من اللیل یخرج من آخر اللیل الی البقیع فرمایا آمینہ دلال جدو میرے گھر دے اندر باڑی ہوندی نا جدو ساریاں بیویاں دے کولو ہو کے میرے گھر دے اندر آمینہ دلال آوندے نے تے جدو رات پہ جام دیے اور جدو رات دا بیلا ہو جاندہ وے سیدہ فرماندیاں نے یخرج من آخر اللیل الی البقیع فرمایا آمینہ دلال رات نو قبرستان بقیع دے قبرستان اندر ٹھر جاندے اور جدو نبی پاک قبرستان اندر جاندے تے سیدہ فرماندیاں نے او کہندے فَيَقُولُ السلام علیکم دار قوم مؤمنین آمیر یا ویرہ سید